خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ مرشد نے حضور بابا فرید الدین دے مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ دے تے مرید کے دے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دے آپ بھی مادری ولی نے ماں دی ککھ دے اندر 14 سپارے پڑھ کے آئے آ کے نہیں پڑھے بلکہ پڑھ کے آئے تے کس طرح پڑھے ماں ساری رات قرآن پڑھ دی ماں 14 سپاریاں دی حافظہ سن حضرت خواجہ قطب صاحب دی اماں کام کار کر کے عشاء دی نماز پڑھ کے تے پھر مصلی تے کھلو جانا جنہ چر 14 پڑھ نہیں لینے انی دیر تک دنیا دا کام کوئی نہیں کرنا انہوں کی آندے نے فطری ماں پچھلی راتی لوکاں دیا ماما مٹھی نیندر ستیاں ہوں دیا سن تے قطب دی اماں مصلی تے ساری رات پتر شکم دے اندر ہے بچہ پیدا ہونے والا ہے تے رات ساری مصلی تے خواجہ صاحب پیدا ہوئے 4 سال تے 4 مہینے تے 4 دن دی عمر آپ دی جدوں ماں نے آپ نو لے کے تے مکتب دے اندر گئیاں کنی ہے 4 مہینے 4 دن تے 4 سال دی عمر ماں نے حالاں ولیہ سی جاندیاں سن پر تسلی مامن تسلی کدوں ہوندی ہے اے بھی آ جائے اے بھی آ جائے اے بھی آ جائے نالے پھر ونڈ بھی تے کرنی ہوندی ہے نا پھر سارے ایک جیسے نہیں ہوندے اللہ فرماندا ہے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون رب فرماندا ہے جدوں انسان نو میں پیدا کرنا 14واں پارہ ہے تے جدوں انو میں ماں دے پیٹ وچوں کڈنا نا ماں دے شکم وچوں لا تعلمون اے لا تعلمون ہوندا ہے مطلب انو کسے گل دا پتہ نہیں ہوندا ان پڑھ ہوندا ہے جاہل ہوندا ہے کسے شے دا علم نہیں ہوندا کون کہہ رہا ہے اللہ کہہ رہا ہن خشک ملا کہے مولوی گل سیانی کر رب آندا ان پڑھ پیدا کرنا تے نبی معاذ اللہ کیویں بن گیا تے ولی کیویں پڑھ کے آئے توجہ ہے یا اللہ جے تو ان پڑھ پیدا کیتے نے تے سارے ہی کیتے نہیں فرمایا میں دھوپ بنائیے تے چھاں بھی بولو میں دن بنایا ہے جے تسی بولو گے تے بڑی گل ہے ورنہ کوئی گل نہیں وقت تے ہوندا پیا دھوپ بنائی تے چھاں بنائی رات بنائی تے دن بنایا پیاس بنائی تے بجھان واسطے پانی بنایا بندے دی تخلیق کیتی اے دے وجود نو پروان چڑھان واسطے فاخرجکم بھی فاخرج بھی من الثمرات اے دے واسطے انتظام کیتا یا اللہ باقی ساریاں چیزاں دو تے ان پڑھ کوئی توجہ فرمایا جویں سارے جوڑے بنائے نے نا اے بھی جوڑا بنایا ہے جویں میں جاہل بندے پیدا کیتے نے نا میں او بندے بھی پیدا کیتے نے جڑے ماں دے شکم وچوں پڑھ کے آندے نے او کون نے فرمایا فاسالو
اہل ذکر او اہل ذکر والے نے جڑے پڑھ کے ہوندے نے ہن پتہ لگا کہ او بندے کیڑے نے او دا مسئلہ خواجہ قطب الدین نے حل کیتا ماں نے پکڑیا تے مسیتے لے گئیاں استاداں دے کول تے بازو پکڑ کے تے فرماندیاں نے استاد جی اے میرا پتر ایدی اج رسم بسم اللہ توجہ ہے اساں کدے رسم بسم اللہ اپنے بچے دی کدے نہیں کروائی سالگرہ اسی ہر سال منانے ہیں اہتمام دنیا دا ہر سال کرنے ہیں لیکن کدے بچے دی اہتمام کر کے رسم بسم اللہ کرائی جائے تے پھر او دے پڑھن دا انداز کچھ اور ہوندہ ہے لیکن ایسی کہنے ہیں کوئی گل نہیں جناب ساری زندگی پہ یہ قرآن ہی پڑھنا ہے نا تے پھر وہ انجدہ ہی پڑھتا ہے جمیں دا ساڑھا انداز ہوندہ ہے ماں نے آکھے استاد جی اے میرے پتر دی رسم بسم اللہ تے انہوں قرآن پڑھانا ہے تے انہوں تسی قبول فرماؤ تے انہوں قرآن پڑھا دیو استاد بیٹھا سی تے خواجہ صاحب کنی عمر ہے 4 سال 4 مہینے تے ماشاءاللہ جب تسی یاد کر لو تے بڑی بات ہے 4 سال 4 مہینے تے 4 دن ساڈا تے ماشاءاللہ اے اللہ خیر کرے 4 سالاں وچ گال گولی سکھدا ہے تے اسی بھی پھر ناز کرنے بھی چلو ٹھیک ہے چلو منڈے نو گال کڈنی تے آ گئی ہے نا لیکن جڑے اللہ دے مقرب جڑے ماں دی شکم دے اندر کچھ بن کے ہوندے جنہاں دیاں ماواں دے تعلق پچھلی راتی رب نال جڑ جاندے نے نا انہاں دیاں اولاداں بھی پھر با کمال اللہ عطا فرماندا ہے استاد جی دی رسم بسم اللہ فرمایا پتر جاؤ اٹھو تے اٹھ کے وضو کر کے آؤ استاد نے آکھیا اگو خواجہ صاحب کی فرماندے نے فرید دا مرشد ہے معین الدین دا مرید ہے سبحان اللہ جی سبحان اللہ جی سبحان اللہ جی سردی سوئی توڑی کھٹ ہوئے چلو ماشاءاللہ آکھیا پتر اٹھ کے وضو کر کیا آندے نے استاد جی کسے مائی دا لالا جدو کروں ٹوریا سا نا ادو وضو کر کے ٹوریا سا استاد صاحب نے فرمایا بیٹا پڑھو اعوذ باللہ من الشیطان حضرت خواجہ قطب صاحب نے بڑے سونے انداز نل پڑھیا اعوذ باللہ اے کی منہ تے کی زبان تے کی مسور دی دال جدو خواجہ صاحب پڑھ دے ہونگے آپ نے پڑھیا اعوذ باللہ قرآن سن گیا تو سبحان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم فرمایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم حضرت خواجہ صاحب نے بسم اللہ تسمیہ تعوذ بڑی خوبصورت کر کے آپ نے پڑھی فرمایا بیٹا پڑھو الف لام ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین خواجہ صاحب چوپ خواجہ صاحب کتنی عمر 4 سال میری حالت ہے بڑی مہربانی 4 سال 4 مہینے تے 4 دن دی عمر ہے ماں پہلے دن لے کے آئی ہے خواجہ صاحب خاموش بیٹھے فرمایا پتر پڑھتا کیوں نہیں
استاد کہنے لگا کتب بیٹا پڑھو، پڑھتے کیوں نہیں؟ عرض کیتی استاد جی اے جڑا سپارہ مینوں پڑھان دے پئے ہو، اے سپارہ میرے کولوں پہلا سن لو۔ استاد صاحب کہنے چلو ماں بھی نیک ہے، پتر کتب ہے، ماں نے گھر کو تھوڑا باتا آر کروایا ہی ہونا ہے، پڑھایا ہی ہونا ہے۔ استاد جی مینوں سارا سپارہ یاد ہے، تسی نہیں بولے تو پھر میں سارا سپارہ ہوندا ہے۔ اے دے اندر سبق میں اسی کدے کوشش نہیں کیتی، اساں کدے آپ قرآن نہیں پڑھیا تے پھر اولاد کتھوں پڑھے گی؟ بلکہ ان دی اندازے میں ماں نے کہنا لے پتر اے لے لے اوتھے نکرے لگ جا، پھر کوئی کچھ نکلنا اج کیتی استاد جی مینوں سارا سپارہ یاد ہے۔ آپ نے فرمایا بیٹا پڑھو سایہ کولو صبح او من الناس ما ولاهم قبلتهم التي كانوا عليها۔ فرمایا بیٹو اے دوجا سپارہ ادھی ابتدا کرو۔ خواجہ صاحب پھر چپ فرمایا پترا پڑھتا کیوں نہیں؟ عرض کی تھی استاد جی میرے کولو دوجا سن لو، مینوں دوجا سپارہ بھی آوندا ہے، میں قرآن دی برکت فیوز سن کے سنا کے دسنا جانا، کیونکہ میرے نبی فرماندے نے قرآن ہوے من زال القرآن فکأنما زارنی، جس نے قرآن دی زیارت کی تھی او یقین کرے انہیں میں محمد دی زیارت کی تھی۔ زیارت مصطفیٰ دی سویرے اٹھ کے کر، شامی کر، دوپہر کر، پچھلے پیر کر، پچھلی رات کر، کیونکہ حضور فرماتے نے من اراد ان یحدث ربہ فلیقرأ القرآن۔ فرمایا جدا دل کردہ میں اپنے خالق نال بیٹھ کے گفتگو کرا، اپنے خالق نال بیٹھ کے گلاں کرا، او دے نال اللہ دے نبی فرماندے نے قرآن لے کے بیٹھ جا تے قرآن پڑھنا شروع کر، پڑھتا قرآن ہوئے گا، گفتگو اپنے رب نال کردا ہوئے گا۔ خواجہ قطب صاحب دی اماں جان پچھلی راتی جڑے 14 سپارے نے مصلے تے کھلو کے پڑھدیاں جاندیاں نے، پتر شکم دی اندر عرض کیتی استاد جی مینوں دوجا بھی آندا ہے، مینوں اے دوجا سپارہ بھی آندا ہے۔ فرمایا بیٹا پڑھو دل کر رسول فضلنا بعدهم بعد منهم کلم اللہ ورفع بعدهم درجات۔ منصب نیا نہیں پرانا، اس سے واسطے میرے کریم اللہ جبال نے فرمایا میری امت دے ولیاں دا او مقام ہے، میری امت دے ولیاں نو اللہ نے او مقام دیتا ہے جڑا جناب بنی اسرائیل دے انبیاء نو دیتا ہے۔ ماں دے کر حضرت عیسیٰ علیہ السلام آئے، ایک مہینے دی عمر، ماں جڑے والے آپ پتر دی عمر بالکل چھوٹی، ماں کلیسے دی اندر لے گئی مریم، اگے پادری بیٹھائے، کہنے لگی پادری جی اے میرا پتر انہوں تعلیم دیو، او دیاں اکھاں باندنے بالکل خاموش اکھاں باندنے، سامنے عیسیٰ علیہ السلام بیٹھ گئے بچپن دی عمریں، او کہنے لگا لکھو الف با جیم دا
دال حروف ابجد لکھ حضرت عیسیٰ علیہ السلام نو کہندا لکھو اکتب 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 آپ بیٹھے زمین تے اے منبر تے بیٹھائیں آپ نے فرمایا ماں اکتب او بتا میں کیا لکھوں انہیں آکھا لکھ الف با جیم دال ان حضرت عیسیٰ علیہ السلام زمین تے بیٹھ کے کہندے نے پادری جی مینوں حروف ابجد پہ پڑھان دیو تو انو حروف ابجد آندا ہے اب مینوں پڑھان دا ہے سبحان اللہ مینوں پڑھان دا ہے نبی دی شان ہے آکھو سبحان اللہ اے وارث بن کے بیٹھے ممبر دا تے سامنے عیسیٰ علیہ السلام بیٹھے نے تے انہیں آکھیا لکھ حروف ابجد لکھو تے آپ نے فرمایا اے تو انو حروف ابجد آندا ہے ہن اودیاں چونکہ اکھاں بند سن تے جدوں آپ نے فرمایا نا کہ تینوں حروف ابجد آندا ہے ہن اودیاں اکھاں کھلیاں تے پھٹیاں دیاں پھٹیاں رہ گئیاں کہ سامنے چھوٹا جہا بچہ کہنے لگا سونیو پڑھن آئے سو کہ پڑھانا آئے سو پڑھن آئے سو کہ پڑھانا آئے سو فرمایا تینوں حروف ابجد نہیں ہوندا جو پادری کہندا جی تانوں ہوندا ہے فرمایا ہاں مجھے آتا ہے مجھے آپ نے فرمایا مینوں ہوندا ہے تے انہیں آکھیا پھر مینوں پڑھا دیو بچپن دی عمر ماں نے اپنی انگل نال عیسیٰ علیہ السلام نو لایا ہے کلیسے دے اندر لے کے آپ نے فرمایا او مینوں حروف ابجد پڑھان والے کیا تینوں حروف ابجد آندا جنہیں نے آکھیا مینوں نہیں آندا تسی پڑھا دیو آپ نے فرمایا ایک شرط تے تو میری جگہ تے آ جا میں تیری جگہ تے آ جانا اے پادری منبر تو لتھا حضرت عیسیٰ علیہ السلام منبر تے آئے آپ نے فرمایا پوچھ دیو کہ اگلی حروف ابجد کیے فرمایا چھٹ حروف ابجد نو کائنات دے بارے چ کوئی سوال کر کائنات دے پوری کائنات دے بارے چ کوئی سوال کر میں دسن واسطے تیار ہاں توجہ ہے توڑی میں دسن واسطے تیار ہاں جیڑا ماں دی انگل پکڑ کے کلیسے دے اندر آ کے آکھے پوچھ جو پوچھنا ہی کائنات دے بارے تے انہوں پوچھیا تسی کون ہو فرمایا مینوں نبوت ملی ہے تے محمد دا صدقہ ملی ہے مینوں دسو اللہ دے نبی نے فرمایا جڑا مقام اللہ نے بنی اسرائیل دے انبیاء نو عطا فرمایا جڑی شان حضرت عیسیٰ علیہ السلام لیکن اوتے نبوت دا یوتا او دی برابری کوئی نہیں کر سکتا لیکن حضور فرماندے نے میری امت دے جڑے ولی نے انہاں نو جڑی اللہ نے شان عطا فرمائی جڑے بنی اسرائیل دے انبیاء نو عیسیٰ علیہ السلام فرماندے نے میں پڑھن نہیں آیا میں پڑھان آیا حضرت جناب خواجہ قطب الدین اس گل دی تائید پہ کر دینے اللہ فرماندہ میں جے ان پڑھ پیدا کیتے تے میں او بندے بھی پیدا کیتے جڑے ماں دے شکم دے وچوں پڑھ کے آئے نے انہاں کیا پترائیں جے کر چوتھا سپارہ پڑھ لوں تنالوا البر حتى تنفقوا مما تحبون کیا استاد جی میرے کولوں چوتھا بھی سن لو میرے کولوں جنہ پڑھیا انہاں بھی کدی نہیں پڑھیا جڑے اجے آئے نے تے پڑھ کے ماں دے شکم وچوں آئے نے استاد جی میرے کولوں چوتھا بھی سن لو فرمایا پڑھو والمحصنات من النساء الا ما
ملکت ایمانکم کتاب اللہ علیکم. استاد جی میں نو پنجواں بھی آندا ہے. ماں دا کنگل پکڑ کے اے ہاتھ پکڑ کے مسجد دے اندر مدرسے دے اندر مکتب دے اندر اج رسم بسم اللہ کرانا یا نا قطب الدین میرے خواجہ دا مرید میرے پیر بابا فرید دا مرشد پاک عرض کیتی استاد جی مینوں چھواں بھی آندا ہے مینوں چھواں بھی آندا ہے. فرمایا بیٹا پڑھو وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ. استاد جی میں نو ستواں بھی آؤندا ہے. یہ صرف سواد لینا چسکا لینا مقصد نہیں. اپنیاں راتاں تبدیل کرو اولاداں تبدیل ہو جان گیا. اپنیاں راتاں دا انداز بدلو نسلاں تبدیل ہو جان گیا. اپنیاں راتاں نو چار پئی تے نرم بستر تو تھوڑا جیا جدا کرو. مر کے قبر وچ ٹر جاؤ گے جڑا ورثہ چھڈ کے جاؤ گے او دا نفع قبر وچ وی پہنچدا رہے. فرمایا پتر ستواں پڑھو. بڑی مٹھی سبحان اللہ. اے اللہ دے نبی ولی دی شان کہہ دیجئے سبحان اللہ. ادھر توجہ کر اونا دے بھی دو ہاتھ تیرے بھی دو ہاتھ تیریاں بھی اکھاں اونا دے بھی اکھاں نعمتاں تو زیادہ کھانا ہے. اونا دے جناب جے رات نو ملیا تے سبحان اللہ نہیں ملیا تے الحمدللہ. یاد رکھنا ساری رات مسلے تے. استاد جی میں نو ستواں بھی آؤندا ہے. اگر تینوں یقین نہ آوے تے خواجہ قطب الدین دی سوانے عمری پڑھ کے ویکھ چشتیاں دا فائد. عرض کیتی استاد جی میں نو ستواں بھی آؤندا ہے. فرمایا پتر انج کر اٹھواں پڑھ. وَلَوْ أَنَّنَا نَزَّلْنَا إِلَيْهِمُ الْمَلَائِكَةَ. استاد جی میں نو اٹھواں بھی آندا ہے. میں نو اٹھواں سپارہ بھی آندا ہے. سلطان باؤ دی روح تڑپی آپ فرماندے نے لویا ہووی بابا جی توجہ لویا ہووی اتے پیار کٹیوی تا تلوار محبوب سدے ہو کنگی وانگو پیار چریوی تا زلف محبوب اے وہی ہو روئی وانگو پیار پنجیوی تا دستار محبوب اے سڑے ہو عاشق صادق ہوگی میرا کامل باہو تار رس فریم دپی میں ہو. فرمایا ایڈیاں سوکھیاں منزلہ نہیں لگ دیاں. ایڈیاں سوکھیاں 30 سال میرے پیرے باہو نے مرشد کی تلاش کی تھی. اسی کہنے توید لے کے راتوں رات ولی بن جائیے. ایک باری داتا دے بوے تے جائیے تے ولی بن جائیے. پر داتا نو پوچھو نا ولی بن دے کنج نے. تے سلطان باہو نو پوچھے جن نے ساری زندگی اونا جنگلاں وچ گزار دیتی تے فرماندے نے تو اندر چاتی مار تے ہوں لب پویں گا. لیکن جڑے ولی اتنی گالے کی تھی. فرمایا اٹھواں پڑھ استاد جی میں نو اٹھواں بھی آؤں دائے.
فرمایا بیٹا نواں پڑھو، عرض کیتی استاد جی نواں بھی آندا ہے، مینوں نواں سپارہ بھی آندا ہے۔ قال الملأ الذین استکبروا من قومہ، استاد جی مینوں نواں بھی آندا ہے، بیٹا دسواں پڑھو، استاد جی مینوں دسواں بھی آندا ہے، استاد جی مینوں 11واں بھی آندا ہے۔ استاد صاحب نے قرآن بند کیتا، فرمایا پتر تیری ماں لے کے آئی ہے، تیری اج رسم بسم اللہ ہے، میں جڑا قرآن دا سپارہ کڈنا تو کہنا مینوں یاد ہے، تے تو کیا تیری ماں غلط کہندی ہے یا تو غلط بیان نہیں پیا کرنا ہے؟ عرض کیتی استاد جی میری اماں بھی سچ کہندی ہے، تسی بھی سچے تسی بھی سچ پہ کہندے ہو، پتر تیری ماں تے کہندی ہے رسم بسم اللہ ہے۔ عرض کیتی استاد جی میری اماں میری اماں 14 سپاریاں دی حافظ ہے، میری اماں 14 سپاریاں دی حافظ ہے۔ جدوں پچھلی رات لوکاں دیاں ماواں مٹھی نیندر سوندیاں سنی، میری ماں نے مینوں اپنے شکم دے اندر لے کے جب تک 14 پڑھ نہیں سی لیندی اتنی دیر تک دنیا دا کام کوئی نہیں سی کردی، میں 14 اپنے ماں دے شکم وچ پڑھ کے آیا، مینوں اوتھوں پڑھاؤ جتھوں میرے نبی دا سفر معراج شروع ہویا۔ سبحان الذی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ حضور بابا بلے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دی روح تڑپیاں فرماندے نے راتی جاگے اتے شیخ صداوے تے راتی جاگنے ایک کتے تینتھی اتے راتی در مالک راکھی کرے صبح جا جنگلا وچی ستے تینتھی اتے اتر مالک دا قدم مول نہ چھوڑ لے، پاویں 100 پین جتے تینتھی اتے بلے شاہ اٹھ یار منا لے، بلے شاہ اٹھ یار منا لے، انہیں کا بازی لے گئے کتے تینتھی اتے، کتے نو ایک روٹی دے دے تو انہوں جتیاں مارو، انہوں جتنا مرضی چڑکو وہ پھر بھی دوڑ کے اپنے مالک دے پیر چمے گا۔ رب فرماندے تینوں سمجھ نہیں ہوندی جس دن تو پیدا ہونا ہے تیرے مرد دم تک میں تینوں اتنیاں نعمتاں عطا کرنا، تے پھر بھی تو اپنے مالک وال دھیان نہیں کردا۔ بابا بلہ کہندا تے جے تو نانا یار منایا، جے تو نہ یار منا سکیا تے پھر کی ہے؟ پر میں پھر تیرنوں کتا چنگا ہی جڑا یہ مالک نو راضی کر کے
تے اپنا حق ادا کر گیا ہے۔ دوستو ولیاں دی زندگی، ولیاں دا انداز زندگی صرف کرامات بیان کرن دا مقصد نہیں، ولیاں دی زندگی دا عمل اپنے دل دے اندر جگہ دیو، حالات بھی بدل جان گے، گھر دے انداز بھی بدل جان گے، دنیا بھی بدل جائے گی، آخرت بھی بدل جائے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔